مشرق تو مغرب شمال تو جنوب یہ سارے روے زمین دے درختاں دیاں کلمہ بن جان اللہ فرماندے نے 7 سمندراں دا پانی سیاہی بنا لو قربان جاواں مالک تیریاں مہربانیاں تو 7 سمندراں دا پانی سیاہی بنا لو روے زمین دے درختاں دیاں کلمہ بنا لو اے عرشاں والے پھر کی ہوئے گا فرمایا میری نعمتاں والے احسانات والے کلمے لکھ دیا کلمہ ٹوٹ جان گیا سیاہیاں مک جان گیا پر میرے کلمے پھر بھی پورے ہو سکتے اینو رب العالمین ہم دینے اللہ دعا کریا کرو اللہ شانو اپنی ذات دی پہچان کرن دی توفیق عطا فرمائے اللہ ذوالجلال والاکرام نے انسان نال محبت فرمائی انسان نو پھر پیدا فرمایا قرآن دے الفاظ دے اج میرا دل کردا تانوں بہتا قرآن سنا تو سنوں جی کرتا ہے نا ماشاءاللہ اللہ ذوالجلال